صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق اللہ العظیم. مالک ارض و سما دی انگنت لا تعداد حمد و ثنا تو بعد لکھا کروڑا اربا درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال محمد الرسول اللہ. ماشاءاللہ پنڈ والے بندے کی آواز ہی بڑی اچھی ہوتی پر کوے کدی کوک ماری ہے پانی لان لگا کو نہیں ماری کیوں جی پنڈ والے بندے کی کوک بھی بڑی اچھی ماری. اللہ دے نبی دا نام آئے پاویں نیندر پوری نہیں ہوتی ان دن آواز بڑی بھی کٹو پاویں سوچا سوچا نکل آئے. اللہ یہ محبت کو بولو منظور فرمائے. جناب محمد ایویں تھوڑی جی کسر رہ گئی ہے جدو اطلاع دیتی جائے گی نا سونے فلانی مسجد فلانا علاقہ فلانا بندہ فلانے دا پتر تواڈے تے درود و سلام پہ پڑھدا ہے تے کڈی وڈی عظمت ہے. جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے واسطے اینا کو کامی کر لیے سونے دا نا آئیے تے درود و سلام دی گونج آ جائے. اینا ہی بڑا اینا تے ہونا چاہیے نا کیوں جی اینی تے محبت ہونی چاہیے. مولانا شمشان رحمۃ اللہ علیہ نبی پاک دی گلاں لکھ دے رہے پڑھ دے رہے سنا دے رہے تے لکھ دیا نا آخر تک کہندے نے بھی ہن گل بڑی لمبی ہو گئی تے بس تم منیا کر اللہ دے حبیب دی منیا کر ایتے رب دے نبی دی منیا زندگی گزر جائے روزے قیامت نبی پاک تیرے سفارشی بن جان تے سارے کھاتے ہی اللہ درود فرما دے گا. کیونکہ دل کرتا ہے کہ اللہ دے نبی سفارشی بن جائے. بندہ قابو آیا ہو موٹر سائیکل ہی چلا جاتا ہے سائیکل ہی چلا ہوں تو سائیکل ویسے ہی تھوڑا جہا ختم ہوتا جا رہا ہے. وہ وکری گل ہے کہ اج تعداد ویکھ لئیے انعام دا اعلان کیتا آیا سی بھی بندیاں نوں بھی ویکھنا ہے تے بالاں نوں بھی ویکھنا ہے تے عید والی کوئی نہیں آئی. لگدا بھی سائیکل ہی کسے دے حصے وچ بھی کوئی نہیں کیونکہ تعداد ہی کوئی نہیں تے سائیکل انشاءاللہ ملن گے بالا میں تقسیم ہونے نے. مولانا عبدالحمید صاحب انشاءاللہ حاضری لا رہے ہیں. اللہ انہاں دی محنتاں قبول و منظور فرمائے. نماز دی پابندی ہونی چاہیے اللہ پابندی نصیب فرمائے. تے لکھ دیا مولانا شمشان رحمۃ اللہ علیہ اللہ کو دعا کر رہے. مجرم جدو پھڑیا جاتا ہے سائیکل چلا جاتا بازار کسی نے لگ گیا یا موٹر سائیکل چلا لگ گیا تے بندے کٹھے ہو جان
بعض بندے وہ بازاری انج دے ہوندے نے بھی انہاں نوں ویسے ہی موقع چاہیے بھی دو چار پاواں اینوں میں بازاری بندے تے او بندہ جدے کول لاگی ہوئے وہ ویکھے تے لگے ہوندے نے تے منظر کنج دا ہوندا کیوں بھائی بھی پتہ ہوے بھی چھٹڑیاں بڑی ہیں یہ تے دنیا دا ایک منظر ہے نا روزے قیامت کوئی کم نہیں آئے گا تے حالت بھی ایسی اوکھی ہوئے گی ایس حالت میں نبی پاک فرمان کے میرا امتی ہے رب سفارش مان کے جنت دا مہمان بنا دے میں خوشی کنی ہوئے گی اللہ سانو نبی پاک دی سفارش نصیب فرما مولانا شمشام کہنے لگے بس سمسام نہ کر چوک نو طول وے بس سمسام نہ کر چوک نو طول وے محشر نو شافے تیرا مدنی رسول وے اللہ سنیا ساڈے سارے نو سعادت نصیب فرما خوشی کنی ہوئے گی تے رنگ تے بہار کنی ہوئے گی ایک پاسے بندے کھڑے ہون گے اینج ہوئے گا جی مجرمہ دی لین نبی پاک فرمان کے اللہ سونیا اے میرے امتی میرے نال پیار کرنے والے انہاں نوں معاف فرما اعلان ہوئے گا جنت دے دروازے کھول دیو فرشتے سلامہ دیندے ہون گے جنت دے اللہ مہمان بنا دے اور بس سمسام نہ کر چوک نو طول وے محشر نو شافے تیرا مدنی رسول وے ہو جا غلام چھڈ جھگڑے فضول دے ہو جا غلام چھڈ جھگڑے فضول دے ہو جائے نظر رحمت اللہ غفار دی چوک مدینے والے احمد مختار دی تے نبی پاک دی سفارشہ بلا کدے حصے وچ آن گیا نبی پاک فرماندے اسعد الناس بشفاعتی یوم القیامہ من قال لا الہ الا اللہ جڑا بندہ لا الہ الا اللہ بولیا کردا ہے اے جملہ زندگی وچ دی زبان تے رہندا کل قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار سجیا ہوئے گا نبی پاک دے سفارشی بن جان گے اے جملے ہوڑے نہ سمجھیاں کر ایویں حقیر نہ سمجھیا کر اے جملے بولن والا بندہ انہوں حقیر نہ سمجھیا کر کمی نہ سمجھیا کر او بندہ جڑا اللہ دی آواز بلند پیا کردا ہے مسجد دے اندر فجر دا ٹائم ہویا اذان پیا دیندا ہے زور اثر مغرب بانگا بانگ دیندا ہے اے نہ کیا کر مولوی اذان پیا دیندا ہے جویں کوئی حقیر چیز ہے مولوی دمانہ تے یار بلی ہویا کردا ہے اور کسے وڈیرے جاگیردار ایم پی ایم دا نوکر اینا فلانے دے ڈیرے تے بہن والا جڑا اللہ دے ڈیرے تے بہن والا او دیاں عظمتاں پلا تو لفظاں دے وچ کیویں بول سکدا ہے اے بندے نو حقیر نہ جانیا کر رب دی بولی بولن والا بندہ اللہ نو پتہ کنی عظمتاں والا اج کسے جگہ تے اسٹیج لگیا ہوئے بڑا اونچا اہتمام ہوئے اسٹیج تے سامنے بہن والا مہمان بندہ جڑا سارے نالوں اونچا ہویا کردا ہے تو سمجھنا ہے کہ بڑی عظمت والا تو سمجھنا ہے کہ بڑی عزت والا نبی پاک دی زبان یو میرے سونیا اج جنوں بانگا آنا ہے اج جنوں بڑا ہولا سمجھنا ہے اج جنوں بڑا کمی کمار سمجھنا ہے اے تے مولوی دی گل ہے اے مسیح تے ہویا کردا ہے اے بانگا دیتا کردا ہے اے مسیح دیاں صفائیاں کردا ہے اے لیٹرین نہ صاف کردا ہے اور جیڑا بندہ رب دی بولی بلند کریا کردا ہے اللہ دا نام لیا کردا ہے نبی دی زبان ہے اتول الناس
آناقن یوم القیامہ المؤذنون، کل قیامت والے دن جدا سب نالوں اسٹیج اچا ہوئے گا، سب نالوں عظمت بلند ہون گیا، اس بندے دیا ہون گیا جڑا بولی بلند کریا کرتا ہے اللہ دی توحید دی بولی، مسجد اندر آکھیا کرتا ہے، اذان آکھیا کرتا ہے۔ جڑے بندے دی زبان تے توحید ہویا کر دیئے اور نبی دی زبانیوں میرے چن سنیا، کل قیامت دا دن ہوئے گا، نبی پاک دے سفارشی بن جان گے۔ پھر سعادتہ سمجھیا کرنا، جڑا بندہ مسجد دی اندر اذان آندا ہے اور اپنے آپ نو ہولا نہ سمجھیا کر، اگر اذان دین والا اذان پیا دیندا تے بولدا اللہ اکبر، نا کدائے اللہ اکبر، اشہد اللہ الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اللہ دا نام پیا لیندے، اوے یار بیلی اپنی زبان تو بولنے نہ خالق اللہ، مالک اللہ، رازق اللہ، داتا اللہ، بگڑی بڑھن والا اللہ، پھر آ جانا نماز پڑھ لے، اور گواہیاں تے تو آپ دیتی ہیں نبی پاک آخری نبی نے انت جے قربان ہو جائے گا، نبی دی جے سنت جے قربان ہو جائے گا، اللہ دنیا بھی بنا دے گا، رب آخرت بھی بنا دے گا۔ بانگا بانگ پیا دیندہ ہے، اے بندہ اے دے ہر جملے دا جواب پیا دیندہ ہے، حضرات اذان مک گئی، اپنی زبان تو کہندہ اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسیلة والفضیلہ وبعثه مقاما محمودا الذی بعثہ۔ ان تو بڑا ڈیرے دار، بڑا جھگڑے پنن والا، سمجھنا تیرے نڑو سن دماغ تے ذہن والا کوئی نہیں، سمجھنا جیڑی میں گل کر دیا میرے ورگی کو گل کوئی نہیں کردا، اے ذہن اللہ نے عطا فرمایا، اے زبان اللہ نے عطا فرمائی، اے شعور اللہ نے عطا فرمایا، اور جی میں بڑیاں لمیاں چوڑیاں گلاں تو کر لینا ہے، اس محبت دے نال او فرمان بھی یاد کریا کر، او عداوہ اپنا لیا کر جڑیاں عداوہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں اذان سن کے نبی پاک کے دعا پڑھیا کر دے، ترغیب دلائیے، بانگا بانگ دے، اللہ دی بولی نو بلند کر دے، سنن والا جدو دعا پڑھ کے جواب دے، حلت لہو شفاعتی یوم القیامہ، پڑھیے نے دعائیں نبی پاک دی سفارش دا حقدار بن جاتا ہے۔ کہیں پھر اذان دا جواب دیتا کرو، آواز نہیں ہے، جدو موقع ملے اذان پڑھیا کرو۔ اللہ پاک بڑیاں اچھیاں شانہ عطا فرمائے گا، وہ بانگا جڑا مسجد دی اندر بانگ دیتا کردا، ہولا میں سمجھا کر کے ویلے بندے دا کام میں نکھیڑا ادو ہوئے گا جدو کوئی کسی دے کام نہیں آئے گا، سفارشی بن جائے گا، آمینہ دلال سفارشی بن جائے گا۔ تے جڑا بندہ پڑھیا کر دے اللہم صلی علی محمد، میرا دل کردا رل کے چلو درود شریف پڑھ لیے، تے پڑھنا تے اینی وار چاہیے بھی پڑھدے پڑھدے تھک بھی جاؤ تے مڑ بھی پڑھدے رہو تے حق ادا نہیں ہوندا، اینی وار پڑھنا چاہیے۔ اللہم صلی علی محمد، جتھے درود شریف پڑھیا جاندا اللہ رحمتاں دا مین پا دیندا، جتھے درود شریف پڑھیا جاندا اللہ گناہ معاف فرما دیندا، جتھے درود شریف پڑھیا جاندا اللہ دیاں رحمتاں تے بہاراں وسیا کر دیا۔ پڑھ لینا اللہم صلی علی محمد، نالے درود شریف پڑھیے،
تے نالے دلوں دعا کریے اللہ ایدی دی رحمت پاک اے پورا دا پورا محلہ کم از کم مسجد دی اندر نماز پڑھنے والا بن جا، جتھے جتھے مسجدہ نے ساریاں آباد ہو جان، پورے پنڈ تے اللہ رحمتاں دا ایجدہ می پا دے۔ کسے زمانے میں جدو ایسا ہوش سنبھالے نا بزرگ سنایا کرتے سی اے جی تینہ پنڈا دے سارے دے سارے ماشاءاللہ سنت تے زندگی قربان کرنے والے، توحید والے، اہل حدیث کہنے والے، وہابی بھی کہنے والے، قرآن و سنت نو منن والے، سارے دے سارے زندگی قربان کرنے والے نے تے دل جڑا بڑا راضی ہو جایا کرتے سی۔ ہن سننے گلاں تے بعض دفعہ دل پریشان ہو جاتا ہے۔ دعا کرو وہ عزت دین دی وجہ تو جو اللہ نے عطا فرمائی تھی پورے پنڈ دی اندر اللہ ذل جلال اے درود شریف دے بدلے اے دی رحمتاں دا بھی پائے، دوبارہ تے دوبارہ سارے دے سارے نمازی بھی بن جان، اللہ اور دے نبی دی عظمت اور عزت تے قربانیاں دین والے بھی بن جان۔ یہ اچھی پڑھی ہے پھر بارے اس سے باہر نالی بی بی بھی نماز پڑھ لگ پہ تھے، بی بی بھی نماز پڑھ لگ پہ اللہم صلی علی محمد۔ بزرگہ دی آواز ہوڑی باقی سارے دی اچھی ہے تو رل کے پڑھیے نا، اللہ ہمیں جنت میں بھی اچھا لے جائے۔ اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انک حمید مجید۔ سواد لے لے کے پڑھیا کر، نبی پاک نو یاد کر کر کے پڑھیا کر، اور جویں اپنی ماں نو یاد کرنا تے اتھرو آ جاندے، جویں اپنے باپ نو یاد کرنا تے اکھاں بہ پیندیاں نے، ایویں نبی پاک نو یاد کریا کر جن نے میرے تے تیرے نال انج دیاں محبتاں کیتیاں نے۔ ارباں ماواں وی اکٹھیاں کر لے نبی پاک دے پیار نو نہیں پہنچ سکدیاں۔ نبی پاک بیٹھیاں بیٹھیاں کہندے او یارو دل کردا ہے میں اپنے بیلیاں نو ملا، وددت لقیت اخوانی اپنے پائیاں نو ملا۔ نبی دے صحابہ کہندے سونےو اسی جنگ دے ساتھی، اسی مسجد دے ساتھی، اسی خوشیاں دے ساتھی، اسی غمیاں دے ساتھی، بھلا ملنا کناں نو چاہندے ہو؟ فرمایا تسی تے میرے صحابی ہو، میرے او پائی ہون گے، مینوں ویکھیا نہیں ہوئے گا ایمان پکا لے کے آؤں گے۔ تے اللہ ذل جلال عظمت انہیاں عطا فرمائے گا۔ سنت تے جدو پکے ہو جان گے نا، نبی نال پیار پکا سچا کھڑا ہو جائے گا، فتنیاں دے دور اندر بھی نماز پوری پڑھتے ہون گے، ایسا نہ سنت تے قربان ہوندے ہون گے، رسماں دے نام تے سنت دا مذاق نہیں اڑاندے ہون گے، اللہ والیاں دا مذاق نہیں اڑاندے ہون گے۔ مسجد دی اندر اذان دین والا، جماعت کروان والا، پڑھان والا انہاں مذاق نہیں اڑاندے ہون گے، انہوں ہولا نہیں سمجھتے ہون گے۔ ایسا دین دی عظمت کو سمجھن والے اللہ پھر عظمتہ انہیاں عطا فرمائے گا۔ ایک بندہ زندگی گزار کے رب دے دربار اندر جائے گا، اللہ عظمتہ انہیاں عطا فرمائے گا جنہیں 50 شہیدہ نو اللہ نے عظمتہ عطا فرمائے گا۔ اللہ کرے اسی دلوں ہو کے درود شریف پڑھنے والے بن جائیں، تو انہیں کسرت نال پڑھیا کرو۔ مولانا سمسام رحمت اللہ بڑی پیاری گل ہے، گلیں تو اسی بڑی دن اس کرنے ان کے مکدی ہی کوئی نہیں، چاہے اڑا کھوکے دے پیچھے بیٹھا ہے، کوئی اوپر لے کے بیٹھا ہے، اینی لمیاں چھڈی جان، کوئی ٹائم کٹ کے نبی پاک کو یاد کیتا ہوئے درود شریف پڑھیا ہوئے۔ مولانا سمسام کہتے ہیں محمد محمد بکوندا چلا جا، ایگو گیت سمسام گوندا چلا جا۔ جنہوں نبی پاک یاد ہو تو محبت نال صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھ دے تو سینے ٹھنڈ پہ دی کہ نہیں پہ دی؟
محمد محمد پکھوندا چلا جا ایگو گیت سمسام گوندا چلا جا محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا او اسلام والا او قرآن والا او اسلام والا او قرآن والا تو بس نات اس دی سناوندا چلا جا محمد محمد پکاوندا چلا جا میرا دل کرتا ہے بھی گل ایڈی سونی میرے نال رل کے پڑھ جاؤ ممکن ہے اس سے پڑھن نال ہی اللہ لفظ پکا کر دے تے اللہ زندگی بھر درود شریف پڑھن والا بنا دے محمد محمد پکاوندا چلا جا ایگو گیت سمسام گوندا چلا جا محمد محمد او معراج والا پلے باغ والا پلے راج والا او لڑ لگیاں دی بڑی لاج والا دروداں دی برسات پوندا چلا جا لمبا چوڑا درود تے چوڑا لمبا چوڑا ہوتا ہے نا نبی پاک فرماندے من صلی علیہ حین یصبح عشرا و حین یمسی عشرا اے فجر دا ٹائم نماز پڑھ کے اے بندہ صرف 10 واری پڑھتا ہے اللہم صلی علی محمد اینا کو پڑھ لیندہ ہے یا سارا درود شریف پڑھتا ہے محبت نال پڑھتا ہے تے جدوں شام دا ٹائم ہویا نماز پڑھ کر اودوں بھی اے اپنی زبان تو درود شریف پہ پڑھتا ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد 10 واری صبح پڑھے آئے 10 واری شام نو پڑھے آئے نبی دی زبان میں ادرکت ہو صفاتی یوم القیامہ پڑھدا درود شریف کل قیامت دا دن ہوئے گا ساری دنیا رب نفسی بول دی ہوئے نبی پاک اللہ دے دربار دے اندر سفارشی بن جان اللہ سونیا اے درود شریف پڑھن والا بندہ نبی پاک سفارش فرمان کے اللہ جنت دا مہمان بنا دے گا تو نہیں پھر پڑھیا کرو آواز نہیں ہے ہوئے اور دی آواز ہے پڑھیا کرو تو ماشاءاللہ اللہ پڑھن دی توفیق نصیب فرمائے جب مولانا فرماتے ہیں مسلمان بن جا مسلمان ہو جا محبت دے نال اللہ صلی اللہ محمد پڑھیا ہوئے تے چھری بھی تیز رکھی ہوئے جڑا ہڑو ہٹا آ جاوے جانا کتھے دا انج دا مارنا ہے بھی مردا رہے تے ویس نہ جائے نا درود شریف پڑھنا ہے اینج کر کے پڑھنا ہے جب نبی پاک نے میٹھا اخلاق سکھایا ہے نا کوشش کرنی اللہ سونے نبی دیا عداوہ بڑی سونی ہے وہ عداوہ منو بھی اپنان کی توفیق نصیب فرما جھوٹ نہیں دھوکہ نہیں فراڈ نہیں ایویں کسی کو ڈانگ نہیں مارنا اللہ ذل جلال میٹھا اخلاق نصیب فرمائے مسلمان بن جا مسلمان ہو جا محمد دی سنت تے قربان ہو جا عمومی طور پر جدوں دا ہوش بڑھیا ایسی ہوندے نا پیسے تے بتیرے قربان ہوندے روپیہ دی جتھے گل ہوئے ہلکا طرح بھاج پڑے جتھوں لب جان جی میں لب جان نہیں قربان ہوئی ہے
نبی دی سنت اور طریقے تے قربان ہوئی تے ہاتھ اٹھا کے رب کو دعا کریے اللہ سونے برکتاں تیرے ہاتھ دے اندر نے نبی دی زبان ہے کسے نال دھوکا فراڈ ڈنگ نہیں مارنا تسی سچ بولو گے اللہ برکتاں عطا فرمائے گا اللہ سونے چوکھے دے بہتے دے تھوڑے دے یہ تیرا لکھی آیا میں وہ دیتے الحمدللہ بولنا جنہیں بھی رکھے گا جنہیں بھی رکھے گا اللہ کسے دا محتاج نہ بنائی اللہ اپنا محتاج بنا کے رکھی نبی دی زبان ہے سدھے تسی ہو جاؤ گے اللہ سارے معاملے تواڈے سدھے فرما دے گا شرط ہے سنت تے قربان ہو جاؤ نبی دے طریقے تے قربان ہو جاؤ مسلمان بن جا مسلمان ہو جا مسلمان بن جا مسلمان ہو جا محمد دی سنت تے قربان ہو جا نبی پاک دے زیر فرمان ہو جا نبی پاک دے زیر فرمان ہو جا تے بدعت دے سر خاک پوندا چلا جا تے پڑھو نا ستیا ستیا محمد محمد پکھوندا چلا جا ایگو گیت سمسام گوندا چلا جا محمد دا فرمان لا سجن سینے جو توحید سنت دے کھٹنے خزینے تا کر وطن چھڑ چل مکے مدینے اٹھے ایک دلکھ نے کی پوندا چلا جا محمد محمد پکوندا چلا جا ایگو گیت سمسام گوندا چلا جا مکے مدینے چلو کالی مکائیے دعا کریا کر اللہ سوڑیا موت آوے تیرے نبی دے سونے شہر مدینہ طیبہ دی اندر موت آ جاوے دعا کریا کرتے سی نا اللہم ارزقنی شہادتا فی بلد رسول کا اللہ موت دے بھی شہادت دی موت دے بھی اپنے حبیب دے شہر مدینہ طیبہ دی اندر موت دے جڑے بندے نو موت آیا کر دیئے مدینے اندر آیا کر دیئے آج جیندے آوے کیے تے تامیاں درہ ٹھر جاندیاں نے جنوں مدینے اندر موت آ جائے رحمتہ دا می اللہ اینج پوندہ ہے اللہ دی قبر بھی ٹھنڈی فرما دیندہ ہے تے پاوے بار بار سننے ہیں نا تے مدینے دی گل ہوئے تے ویسے سینے ٹھنڈ پہ جاندے اور جدوں کندا دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں جندہ دل ہے نا اللہ مدینہ بخا دے ستیا ستیا اونچی بولو آخری گل سبحان اللہ دی گونج آنی چاہیے اللہ ذل جلال و پہارا دوبارہ بخا دے اور جدوں کندہ دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں دلوں حسد بغض تے کینے دیاں واوا رگڑ مچائیاں ہندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہندیاں نے ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہندیاں نے جدوں روزہ اطہر نظر پوے جڑے بیلی گئے ہیں نا روزے دے قریب جدو درود شریف پڑھی گا تے اینو دا جے سونے نال ملاقات منظر کیندا ہویا کر دے ایتھے کلیا پے کے بھی درود شریف اس رنگ نال پڑھیا کر کہ نبی پاک نو اطلاع پہنچ رہی ہے فلانا فلانے دا پتر فلانی جگہ تے رہن والا تواڈے تے درود و سلام پڑھدا ہے تے منظر ادا بنا لے گا نبی دی بات تے یقین کر لے گا ایتھے پڑھیا بھی نبی تے درود نو بڑا ثواب تے لورا آ جائے گا اللہ ذل جلال پڑھنے دی توفیق نصیب فرمائے اور جدوں روزہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نور کیاں نو نظر پوے ایک دم روشنائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں
گلیاں وچ جس وقت رسائیاں ہوندیاں نے، اللہ ذوالجلال سونے پاک حبیب